السلام علیکم جی۔ کی سنا رہے جی؟ وعلیکم السلام۔ ایہہ نا شوکت، اک نا ساڈے عاطر مصطفیٰ صاحب ہے نیں، انگلش دے پروفیسر، جی سی یونیورسٹی۔ اچھا جی۔ اوہ شاعر بڑے چنگے نیں تے بڑے چھیتی چھیتی لکھن والے نیں، چنگا لکھدے۔ اوہناں نوں اردو دی اک چھوٹی جیہی کتاب سی، اوہ سانوں دتی سن تے اوہدے وچ اک نظم سی، خیال اوہ مینوں بڑا چنگا لگا۔ ہے سی اوہ آزاد نظم، ردیف قافیہ کوئی نہیں، تے جیہدے وچ ردیف قافیہ کوئی نہ ہووے، جی۔ اوہ ایڈا ہی نا مزہ نہیں تے وزن نہ ہووے۔ جی۔ اصل شاعری ہے توازن دا ناں۔ خوبصورتی نیں جیویں، جی۔ جے خوبصورت سارا اک بندے دا رنگ بڑا چٹا ہے، جی، جی۔ ہور نین نقش نہیں تے اوہ ایڈا نہیں، جے ہر چیز جے تناسب ہوئے گا، متوازن ہوئے گا۔ جی، جی۔ جیہدے چ توازن آ جانا، جے چیز اوہ خوبصورتی بن جاندی۔ تے جس طرح استاد جی موتی ہوندے نیں، لیکن جدوں لڑی چ پرو دتے جان، جی، سوہنے طریقے نال پروئے جان۔ پروئے جان تے فیر اوہ ایہہ آہو، ایہدے نال جیہڑی ہوندی ہے نا آزاد نثری جیہی، اک تے آزاد وی چلو نظماں صحیح نیں، اوہ وزن تے ہوندیاں نیں، نثری جیہڑیاں ہوندیاں نیں، ہاں جی۔ اوہ وزن تے نہیں ہوندیاں، گل اوہنے اوہی بڑی اوہدے نظم سوہنی کیتی۔ صحیح۔ اوہ فیر میں اوہنوں پچھ کے، میں کہیا تیری کتاب چوں میں خیال لیا تے میں نا اوہ اک نا نظم بنی، اوہنوں پابند تھوڑا جیہا کر دتا تے اوہ میں سناؤن لگا۔ ایہدے وچ خیال بڑا چنگا، تہانوں وی پسند آئے گا۔ جی۔ تے اک مزدور وچارا، ایہدا نظم دا ناں اک مزدور وچارا۔ اک دن اک مزدور وچارا گھر والی نوں آکھن لگا، اک جیویں دا مہنگائی دا نہیں دور، ہن پیہ نکلی ہے، ہن گھر گھر دی کہانی ہے، جدن دا پٹرول وی مہنگا، ہر شے، بس دکھ، اوہ وچارا مجبور سی۔ جی۔ اک دن اک مزدور وچارا گھر والی نوں آکھن لگا، سن میرے بالاں دی اماں، گل اک تینوں دسن لگا۔ ساڈیاں اج بروہاں اگے ساڈے ہمسایاں نے سٹے امب، کیلے تے سیب دے چھلکے، ویکھیں کدھرے پیر نہ تلکے۔ بالاں نوں نہ باہر گھلیں، لائی رکھیں باتیں گلیں۔ اوہ نہیں رہے تے ایہہ نہیں رہنے، ایہہ دکھ سانوں سہنے پینے۔ انور دی گل دل وچ پا لے، چپ کر کے توں ڈنگ ٹپا لے۔ کیا بات۔ چپ کر کے توں ڈنگ ٹپا لے۔ واہ، واہ استاد جی، واہ۔